اللہ رب العزت نبیاں دے اتے باقی بہت سارے صحائف بھی نازل فرمائیں، ان دے اندر چھوٹے کتاب چے صحائف اللہ رب العزت انہاں ورکیاں دے اتے انہاں صفحیاں دے اتے اپنی شریعت دے احکامات مختلف نبیاں دے اتے نازل فرمائیں، لیکن قرآن دی نسبت جس وقت تھا یہ ذات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال تا رب تعالی قرآن دے متعلق کیا فرمایا ہے؟ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، فرمایا لوگوں سن گنو اے قرآن نازل اساں کیتا ہے، نحنو عربی دے وچ آدن ہم واسطے، دیکھو اساں سریکی دے وچ اساں آدیں ایک تو زیادہ جمع واسطے، اللہ رب العزت اور نا ضمیر بھی جمع دیئے، اللہ رب العزت کیا فرمیندہ ہے؟ اللہ فرمیندہ ہے جمع متکلم، فرمایا نحنو نزلنا ذکرہ انہا نحنو نزلنا ذکرہ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، فرمیندہ ہے کہ لوگوں اساں یہ قرآن نازل کیتا ہے، اساں یہ قرآن نازل کیتا ہے۔ اردو دے اندر اگر میں ترجمہ کراں رب فرمیندہ ہے ہم نے اس قرآن کو نازل فرمایا، ہم نے اس قرآن کو نازل فرمایا اور ہم ہی اس کی حفاظت کا ذمہ لیتے ہیں، ہم ہی اس کی حفاظت کریں گے۔ ہون ای آیت دے وچ اللہ رب العزت فرمیندہ ہے چونکہ اساں قرآن کو نازل کیتا ہے ای واسطے اساں ہی قرآن دی حفاظت کرے سوں۔ حضور دے غلاموں تورات کے نازل کیتی ہے، بولو بھائی تورات کے نازل کیتی ہے اللہ، زبور کے نازل کیتی ہے اللہ، انجیل کے نازل کیتی ہے اللہ، جتنے نبیاں دوتے صحائف نازل کیتے ہیں، شریعت نازل کیتی ہے، کہیں نازل کیتی ہے آخر تک اپنے سونے رب دا نام گرنا ہے۔ قرآن کہیں نازل کیتا ہے زبور کے نازل کیتی ہے، انجیل کے نازل کیتی ہے اللہ جل شانہ، اللہ عز و جل ساریاں کتاباں دا نازل کرنا اللہ باری تعالیٰ اگر قرآن دی حفاظت تین این واسطے کرنی ہے کہ ایک تین نازل کیتا ہے تو مالک اسا تیرے بندے تیری بارگاہ چرزی پیش کرنے ہیں ول تین انجیل دی حفاظت کیوں نہیں فرمائی؟ وہ کوئی نازل تین فرمائے، ول تین زبور دی حفاظت کیوں نہیں فرمائی؟ وہ کو بھی نازل تسا فرمائے، ول تورات دی حفاظت کیوں نہیں فرمائی؟ تورات کو نازل بھی تسا فرمائے، باقی نبیاں دے اتے جڑے صحیفے نازل فرمائے انہاں دی حفاظت کیوں نہیں فرمائی؟ انہاں کو بھی تسا نازل فرمائے۔ رب تعالیٰ ساریاں کتاباں دا نازل فرما منالا، رب تعالیٰ انجیل بھی نازل فرمائیے حضرت عیسیٰ علیہ السلام دوتے، آج این دھرتی دوتے اناجیل اربع 4 انجیلہ موجود ہیں، کتنی انجیلہ؟ 4 انجیلہ، اناجیل اربع جنہاں کو آتے ہیں 4 انجیلہ، جہاں وچ اولڈ ٹیسٹمنٹ بھی موجود ہے، نیو ٹیسٹمنٹ بھی موجود ہے، نمیاں انجیلہ بھی موجود، پرانے بھی موجود، انہاں دے اندر تحریفاں ہر عیسائی منید ہے۔ اگر وہ کاکھا بنجے عیسیٰ علیہ السلام دوتے کیا یہ انجیل نازل تھی آئی تو وہ ان چیز کو ثابت نہیں کر سکتے، بلکہ وقت دے نال ان دے اندر رد و بدل تھی دا گیا، ان دے اندر تحریف تھی دی گئی، ان دے اندر انحراف تھی دا گیا، ان دے اندر کمی بیشی تھی دی رہی۔ دنیا دے اندر رب تعالیٰ جتنیاں کتاباں صحائف نازل کیتے ہیں انبیاء دے ہوتے ہر کتاب دے اندر ان نبی دی امت انحراف کیتا، کمی بیشی کی تھی۔ رب تعالیٰ اگر اپنی کتاب ہومن دی وجہ تو حفاظت کرنی ہوئے ہاں تو بات لازم آئی کہ انجیل دی پہلے حفاظت کریا کیونکہ وہ قرآن تو پہلے نازل تھی۔ تھوڑا جاگو یار گال بڑھیا ہے، زبور دی اللہ پہلے حفاظت کریا کیونکہ وہ نازل قرآن تو پہلے تھی، کلام بھی اللہ دا ہی۔ تورات رب تعالیٰ پہلے نازل کی تھی، رب ان دی پہلے حفاظت فرمایا، پہلے نبیاں تو تے صحیفے پہلے نازل فرمایا، قرآن تو رب تعالیٰ انہاں دی حفاظت پہلے کریا۔ سمجھ آئی کہ صرف رب دا کلام ہومن دی وجہ تو حفاظت نہیں بلکہ ان اندر خاص اہمیت علی گال اور خاص سمجھن علی گال ہے کہ چونکہ اللہ رب العزت پہلے 1,24,000 کم و بیش انبیاء نازل فرمائے، لیکن کہیں دے اتے نازل کیتی ہوئی کتاب دا ذمہ رب تعالیٰ نہیں کیتا، کہیں صحیفے دی حفاظت دا ذمہ رب تعالیٰ نہیں کیتا، لیکن خواتم
النبیین رحمت للعالمین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کو جس وقت بھیجا تو خاتم النبیین بنا کے بھیجا. اور قیامت تک حضور فرمایا لا نبی آبادی خاتم النبیین تاجدار ختم نبوت تو بعد کوئی نبی نہیں آمنا، قرآن تو بعد کوئی کتاب نہیں آمنی. قرآن دی نسبت ذات محمد مصطفیٰ دے نال رب تعالیٰ کر رہی تھی. اور فرمایا محبوب چونکہ تسا خاتم النبیین ہو اور قرآن دی نسبت تھوڑی ذات کے نال تھی گئی ہے، تھوڑی ذات کا مقام ہے کہ ہن تھوڑے بعد نہ کوئی نبی آ سکتا ہے اور تھوڑی نسبت والی کتاب دی اہمیت اور مقام ہے. رب تعالیٰ دیاں کتاباں ہن لیکن رب کہیں کتاب دی حفاظت نہیں کی تھی، تورات دی حفاظت نہیں کی تھی، انجیل دی حفاظت نہیں کی تھی، زبور دی حفاظت نہیں کی تھی، کہیں صحیفے دی حفاظت نہیں کی تھی. محبوب چونکہ قرآن دی نسبت تھوڑے نال ہن تھوڑی ختم نبوت دی بھی حفاظت تھی سی اور تھوڑے اوتے نازل تھے قرآن دی بھی قیامت تک حفاظت تھی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. یہ کتاب دی نسبت تھی گئی ہے. ہن قیامت تک یہ کتاب دے اندر تحریف نہیں تھی سکتی، یہ کتاب دے اندر رد و بدل نہیں تھی سکتا، یہ کتاب کو کوئی تبدیل نہیں کر سکتا. اور حضور دی ختم نبوت قیامت تک قائم رامنی ہے. کوئی نبی آقا دو عالم صلی اللہ علیہ وسلم تو بعد نہیں آ سکتا. وہ دجال ہو سی، وہ کذاب ہو سی، آقا تو بعد کوئی بھی اگر مرزا قادیانی یا مسلمہ کذاب اس طرح دے بدبخت دعوے کرے سن لیکن قربان تھیوں حضور دے امتی اپنی جانا قربان کر دے سن لیکن حضور رحمت للعالمین دی ختم نبوت دے آنچ نہ آمڑ سن. اللہ سبحان اللہ. چونکہ ان کتاب دی نسبت آقا دے وجود نال تھی گئی ہے. ہن اللہ رب العزت قیامت تک کی کتاب کو انسانیت دی فلاح واسطے رکھنا، سبحان اللہ، انسانیت دی بھلائی واسطے رکھنا ہے، انسانیت دی شر واسطے رکھنا ہے، انسانیت دی ہدایت واسطے قیامت تک کے کتاب راسی اور قیامت تک لوگ اندے تو ہدایت پہندے راسی. سبحان اللہ. قیامت تک سائنس ٹیکنالوجی جتنی بھی اندے تو زیادہ بھی اگلے 1000 سال عروج حاصل کر بنجے، اندے تو زیادہ عروج حاصل کر بنجے. جتنے زیادہ عروج سائنس تے ٹیکنالوجی انسان علم دے وچ کریں دا ویسی اتنے زیادہ قرآن دی حقانیت اور محمد مصطفیٰ دی ذات دی حقانیت ثابت تھی دی ویسی. سبحان اللہ. سینکڑے دلائل ایندے واسطے جڑا جملہ میں آکھا ہے، سینکڑے دلائل میرے کو موجود ہیں قرآن تو اور سائنٹیفک سائنس اور قرآن تو سینکڑے دلائل میرے کو موجود ہیں. میرا این وقت موضوع نہیں، میں گالے سمجھاونی ہے چونکہ حضور دی ذات نال قرآن دی نسبت تھی گئی ہے. ہن قیامت تک رب تعالیٰ کتاباں وہ بھی رب دیاں لیکن رب تعالیٰ کہیں کتاب دی حفاظت دا ذمہ نہیں گیتا. قرآن دی نسبت ذات محمد مصطفیٰ دے نال تھی گئی ہے. رب تعالیٰ قیامت تک کی قرآن دی حفاظت فرماوی. میں بڑی دلچسپ تھا کوئی گال سناواں. یہودی لوبی ہمیشہ اسلام دے خلاف سازشاں کریں دے. انہاں ایک سازش کی تھی اسلام دے خلاف، انہیں ایک تحقیق کی تھی. وہ حیران تھی گئے کہ مسلمان کوئی ریڑی لاون والا ہوئے، کوئی مزدوری کرن والا ہوئے، کوئی غریب تو غریب بھی مسلمان ہوئے، ان پڑھ تو ان پڑھ، دنیا دا کوئی علم نہ ہوئے لیکن قرآن ضرور پڑھتا ہے. سبحان اللہ. قرآن ضرور پڑھتا ہے، قرآن ضرور پڑھتا ہے. وہ حیران آنے منظر دیکھ کے کہ اگر کہیں دی جھونپڑی بھی ہے تو اپنی جھونپڑی دے وچ بھی قرآن واسطے کوئی اچھی مقام تے اچھی جھا بنے سی، قرآن کو اپنی جھونپڑی دے وچ بھی وہ سجا کے رکھ سی. سبحان اللہ. اگر ان کا کچا مکان ہے تو اپنے کچے مکان دے اندر بھی قرآن واسطے اچھا مقام بنے سی. او قرآن دو تے غلاف بھی چڑھے سی. قرآن دے نال اتنا مضبوط تعلق کہ وہ بغیر وضو دے بغیر پاکی دے قرآن کو ہاتھ نہ لے سی اور جیسی تو پہلے چم کے اپنی اکھی تے رکھ سی. اور ان پڑھ تو ان پڑھ بھی بندہ اپنی سویر دا آغاز قرآن دی تلاوت نال کرے سی. اے منظر جس وقت انگریز ڈٹھا، بالخصوص جس وقت دی برے صغیر دے اندر حکومت آئی تو انہاں یہودیاں ایک سازش کی تھی، انگریزاں ایک سازش کی تھی. سازش کیا کی تھی کہ مسلمانوں دا تعلق چونکہ قرآن نال اور صاحب قرآن خاتم النبیین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نال سب تو زیادہ ہے. انہاں منصوبہ بنایا کہ اساں پہلے قرآن کو ختم کرو، قرآن کو ختم کرو. ان دے واسطے انہاں کیا کیتا، چونکہ ان ٹائم چھاپے خانے تا ہن کو نا پرنٹنگ پریس، ان تک کتاباں چھاپ پہندی ہیں نا، ان وقت چھاپے خانے کوئی نہ.
اون وقت مخطوطے ہوندے ہیں، مخطوط آدن ہاتھ دے نال لکھی ہوئی چیز، جی میں ایسا چھوٹے لا قلم دوات نال لکھ دیا سے تختیاں، تختی کوئی واسطے تختی آدن کو اندر خطاطی کی تھی وندی ہاتھ نال لکھا ویدے، مخطوطہ اون تحریر کو آدن جڑا ہاتھ دے نال لکھا گیا ہوئے، اون دور دے اندر ہاتھ دے نال لکھا ویندا آئی، پرنٹنگ پریس چھاپے خانے موجود کوئی نہ، خود سارے جڑے ڈاڈا ہیں نسا 11ویں 12ویں پوچھتے چاہے حضرت پیر سید عنایت شاہ بخاری رحمت اللہ علیہ، حضرت پیر عنایت شاہ بخاری رحمت اللہ علیہ، حضرت سید جلال الدین سرخ پوش بخاری جنہ دا اچ شریف مزار ہے، اسا انہاں دی اولاد ہے، حضرت پیر عنایت شاہ صاحب انہاں دی اولاد ہے، حضرت جلال الدین سرخ پوش دی، حضرت جلال الدین سرخ پوش دا پوترا جڑا آئی انہاں دا نائی حضرت سید جلال الدین جہانیاں جہاں گشت بخاری، اے او ولی ہے تے او سید ہے جائیں پوری دنیا دا 6 دفعہ چکر لایا آئی اور پوری دنیا دے وچ اسلام پھیلایا، این واسطے آپ دا لقب ولیاں پا دیتا جہانیاں جہاں گشت، جتنے پیر جگی آلن پیر عنایت شاہ صاحب آلن یا جتنا بھی بخاری موجود ہیں سادات اساں سارے حضرت سید جلال الدین سرخ پوش بخاری دی اولاد ہے، حضرت جلال الدین جہانیاں جہاں گشت بخاری دی اساں، اور وہ اتنے انہاں پوری دنیا دے اندر اسلام پھیلایا کہ خیبر دے وچ جس وقت خیبر دے مقام تے حضرت سید جلال الدین جہانیاں جہاں گشت بخاری سارے ڈاڈے وہ پہنچے تو اتا حضرت مولا کائنات مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم دا آپ خیبر دا جلے کلے دے وچوں دروازہ اکھیڑا آئی جہاں دا وزن 800 مਣ آئی، 800 مਣ آئی، اور بعد وچ حضور 70 صحابہ بعض روایت دے مطابق 80 صحابہ حضور بھیجے ہم، او دروازہ چمیندہ ہی نائی ہلدہ ہی نائی، او مولا کائنات اپنے کھپے ہاتھ دے نال اکھیڑ کے مرہم تے انتر شتاب اندہ بھیرا جڑائی اندہ مقابلہ کیتا ہی اور اندھی گردن لائی ہے، جہنے بارے پیر نصیر الدین نصیر شاہ صاحب تاجدار گولڑا فرمایا ہے، جس وقت مرحب کو ڈوب ٹکڑے کیتا ہے قربان تھوں مولا کائنات تو انہوں نے فرمایا نا منظر فضائے دہر میں سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے، مرحب تو نیم سر خیبر پڑا ہوا اٹھنے کا اب نہیں کہ یہ مارا علی کا ہے، کل کا جمال جزوے کل میں ہے اکثریز، گھوڑے پہ ہے حسین نظارہ علی کا ہے، گھوڑے پہ ہے حسین نظارہ علی کا ہے، تا قربان تیوں مولا کائنات جس وقت خیبر دے کلے دے وچوں دروازہ اکھیڑا آئی، اس وقت آپ دا جڑے پتھر دو تے قدم لگا ہویا آئی نا آپ دا قدم مبارک وہ پتھر دے وچ دھس گیا آئی، او پتھر خیبر تو جڑے سارے بزرگ سید جلال الدین جہانیاں جہاں گشت بخاری اوچ شریف دے اندر وہ پتھر آج بھی موجود ہے، آپ خیبر دے وچوں چاہ کے آیا، آج بھی وہ موجود ہے، اوچ شریف اگر لوگ پوری دنیا چوں دی زیارت کرنا دے آج بھی وہ موجود ہے، او سارے جڑے وڈے ڈاڈا سارے جد امجد حضرت جلال الدین جہانیاں جہاں گشت بخاری 11 ذوالحجہ کو انہاں دا عرس ہوندا ہے، ہر سال الحمدللہ میرے اتنے خطاب ہوندا ہے، او جڑے بزرگ سارے ہن انہاں دے ہاتھ دا لکھا ہویا قرآن پاک آج بھی اتھا موجود ہے، انہاں دے ہاتھ دا لکھا ہویا قرآن پاک آج بھی سارے اتھا درباراں تے موجود ہے، تا ہتھاں دے نال قرآن لکھے ویندے ہوندے ہیں، چھاپے خانے پرنٹنگ پریس موجود کوئی نہ ہوندے، تا اتھاں برے صغیر دے اندر اے برے صغیر سب کانٹیننٹ پاکستان ہندوستان کشمیر اور بنگلہ دیش اے پورے خطے کو سب کانٹیننٹ آ دیاں برے صغیر آ دیاں اور پوری دنیا دے اندر جتا جتا مسلمان آن ہون اے طریقہ کار اختیار کیتا گیا کہ لوگاں کو بھیجا گیا اور وال ہر علاقے دے لوگ خریدے گئے تاکہ قرآن پاک اکٹھے کارگی دے ونجن جڑے مسلمانہ دے گھار ہیں جی میں وہ لوگ آدھے ہیں نا وہ آدھے ہیں کہ بھانڈے کلی کرا لو پرانے بھانڈے گھن وین دے نمے دے وین دے تو انہاں آکھا جیسا تو نمے دے ویسو نمے قرآن دے ویسو این طریقے نال لالچ دے کے اور لوگ خرید کے انہاں آکھا تھا کہ علاقے دے اندر کوئی قرآن موجود نہ رہے جس وقت قرآن موجود ہی نہ راسی تباتے قرآن پڑھ سے کی نے قرآن دے نال انہاں دا تعلق کمزور تھی ویسی ختم تھی ویسی جلے قرآن ہی موجود نہ ہو سی اندے واسطے جلے اتھا سارے برے صغیر دے اندر کام شروع تھیا تا ایک علاقہ جی میں سادہ جنوبی پنجاب دا علاقہ ہے ایویں ایک علاقہ دلی دا اون علاقے دی رپورٹ بھیجی انہاں دے نمائندیاں یہودیاں دے نمائندیاں انہاں آکھا کہ تسا اپنا وقت بھی ضائع کریں دے پہوے پیسہ بھی ضائع کریں دے پہوے اگر یورپ اپنی پوری دولت بھی لا گنے
تو قرآن ختم نہیں کر سکتے. سبحان اللہ. قرآن ختم نہیں کر سکتے. انہاں دو وجوہات لکھی. سبحان. دو وجوہات انہاں تلے تحریر کی دیاں. پہلی وجہ دلی دا ایک علاقہ جہاں دے وچ انہاں کام شروع کیتا اون ایک علاقے دے اندر جویں جنوبی پنجاب پورا ایک علاقہ ہے ایویں ایک علاقے دے اندر انہاں جس وقت گئے نا قرآن اکٹھے کرن تو او ول انہاں دی توجہ ایک طرف آئی کہ چھوٹے چھوٹے مسلماناں دے بالا کو قرآن تو پورا یاد ہے. سبحان. حافظ قرآن سبحان. پورا قرآن یاد. دلی دے علاقے دے وچ انہاں جلے تحقیق کیتی عجیب چیز انہاں دے سامنے آئی کہ ایک علاقے دے اندر 10 تو 15 سال دی عمر دے درمیانی عمر دے بچے سبحان. 5000 تو زیادہ ایسے بچے موجود ہیں جنہاں کو الحمد والناس تک پورا قرآن پاک زبانی یاد. سبحان اللہ. 5000 بچے ایک خطے دے اندر ایسے موجود ہیں کہ پورا قرآن پاک زبانی یاد ہے. انہاں لکھا کہ اگر اسا قرآن پاک اکٹھے بھی کر گنو اسا اتنا پیسہ بھی لٹا دیو اسا انہاں سارے کو جمع بھی کر گنو لیکن انہاں دے ایک ایک خطے دے اندر ایک ایک علاقے دے اندر 5,000 بچے سا کو نظر آئیں جنہاں کو پورا قرآن یاد ہے. اگر قرآن کو کاغذاں دے تو ختم بھی کر دیتا بنجے تو انہاں مسلمانوں دے چھوٹے چھوٹے بچیاں دے سینے دے وچوں تک کوئی قرآن ختم نہیں کر سکتا. کوئی قرآن ختم نہیں کر سکتا. ای وجہ دی بنا دے ہوتے انہاں کہا کہ قرآن کو تو سکا نہیں ختم نہیں کر سکتے. حضور دے غلام دوسری وجہ جڑی لکھی انہاں بڑی حیرت انگیز وجہ. آج تا سٹار پلس اور طرح طرح دے ڈرامے اور طرح طرح دے چینل ساریاں دیاں بیڑی اندھو تے دی رات بیٹھے لیکن اون وقت کیا کام آئی. اون وقت بیٹیاں جیڑیاں لکھنا پڑھنا جنہاں کو آویند آئی انہاں دی سب تو وڈی خواہش یہ ہوندی آئی سب تو وڈی خواہش کہ میں قرآن اپنے ہتھاں نال لکھاں. سبحان اللہ. میں قرآن اپنے ہتھاں دے نال لکھاں. اور سب تو وڈی خواہش یہ ہوندی آئی کہ جلے میرا بڈھا باپ میں کو رخصت کرے نا تے جڑے قرآن دے سائے دے وچ میں کو رخصت کرے وہ قرآن میرے اپنے ہتھاں دا لکھا ہویا. سبحان اللہ. وہ قرآن میرے اپنے ہتھاں دا لکھا ہویا ہوئے. انہاں دوسری وجہ ہے لکھی کہ جڑے معاشرے دیاں جڑے مسلماناں دیاں بیٹیاں دی سب تو بڑی خواہش ہے کہ انہاں دا باپ جڑے قرآن دے سائے دے وچ انہاں کو رخصت کرے وہ قرآن انہاں دے اپنے ہتھاں دا لکھا ہویا ہوئے. تساں این مسلماناں دے اندر قرآن کیویں ختم کر سکدے ہو؟ اے تساں اپنا وقت ضائع کرے دے. اے تہاڈا منصوبہ کامیاب نہیں. ان نحن نزلنا الذکر و انا لہ لحافظون. انہاں وال کیا کیتا انگلینڈ دے اندر انہاں اپنے بڑے بڑے محققین اور اعلیٰ دماغ جڑے ہیں سب تو زیادہ او دماغ انہاں ملائے جویں ایجنسیز دے بڑے بڑے لوگ ہوندے انہاں اون وقت دے اپنے ملائے کہ کوئی بیا منصوبہ سوچو کہ اساں قرآن کو ثابت کروں کہ اللہ دا کلام نہیں کہ اللہ دا کلام نہیں. ایندے واسطے انہاں جڑے بڑے بڑے دماغ ہیں انہاں اے رائے لیتی اے سجیشن لیتی کہ انہاں آکھا کہ اے مسلمانہ دا دعویٰ ہے کہ اللہ دا کلام ہے اور ان دے اندر کوئی رد و بدل نہیں. اسائج کرے نے کہ این صدی دے قرآن ہر مسلمانہ دے خطے دے وچوں جمع کر گئے. یعنی یہ پاکستان دا ایریا وہ وقت بڑے صغیر آئی اتھو بھی ایک قرآن جمع کر گندے ہیں. ترکی دے اندروں بھی جمع کر گندے ہیں. شام دے اندروں بھی جمع کر گندے ہیں. حجاز مقدس سعودی عرب اتھو بھی جمع کر گندے ہیں. عراق اتھو جمع کر گندے ہیں. مختلف دنیا دے خطیاں دے وچوں قرآن جمع کر گندے ہیں. این صدی دا بھی جمع کر گندے ہیں. پچھلی صدی دا بھی ہر علاقے چو جمع کر گندے ہیں. اون دے تو پچھلی صدی دا بھی ہر علاقے چو جمع کر گندے ہیں. جتنیاں صدیاں دے قرآن مل دیں ہر صدی دے قرآن جمع کر کے وہ ایک ریسرچ سنٹر بہت بڑا بڑھایا گیا تحقیق دا ایک بہت بڑا سنٹر. اون دے وچ انہاں محققین کو بلایا گیا جنہاں کو عربی دے تے دسترس حاصل آئی. انہاں ایک ایک لفظ قرآن دا ملایا تاکہ آج تو 500 سال پہلے تے آج والے قرآن وچ کوئی فرق شاید نکل آوے. کچھ حرفاں دا کچھ زیراں دا کچھ زبراں دا کچھ نقطیاں دا کچھ الفاظ دا کچھ حروف دا فرق نکل آوے. تساق سو کہ تھوڑا تے دعویٰ آئی کہ اے قرآن اللہ دا کلام ہے اور ان دے اندر کوئی رد و بدل نہیں. تاں اگر رد و بدل ایک علاقے یا دوجے علاقے ایک صدی یا دوجی صدی دا جلے رد و بدل آوے سی تو اساں ہر طرف مشہور کر دے سو کہ اللہ دا کلام نہیں. اے مسلمان جھوٹے اے کلام اللہ نہیں اے کتاب اللہ نہیں. لیکن جس وقت تحقیق دے ہوتے ہزاراں سینکڑے ہیں بڑے بڑے محققین بیٹھے 1000 سال دے انہاں کو قرآن پاک ملیں 1000 سال دے قرآن پاک انہیں اکٹھے کیتے مختلف خطیاں دے مخطوطے انہیں اکٹھے کیتے. جس وقت تحقیق کی تھی
نبی دے غلام اگلے الفاظ سن سو تارے ہاں ٹھر ویسن اون دے وچ ادھے تو زیادہ مسلمان تھی گئے انہاں آقا اساں حیران ہیں کہ آج جڑا قرآن ملا ہے ایک دھرتی تو اور 1000 سال پہلے دوسری دھرتی تو جڑا قرآن ملا ہے ایک لفظ دا بھی رد و بدل نہیں ایک انسان دی کتاب تھی نہیں سکتی ایک کتاب دوسری دفعہ چھپے تو اندے اندر تبدیلیاں آ ویندیاں کئی چیزاں دے اندے اندر کمی بیشی آ ویندی ہے 1000 سال پہلا قرآن بھی ہوئے آج والا قرآن بھی ہوئے ایک خطے والا قرآن بھی ہوئے بے خطے والا قرآن بھی ہے انہاں کلمہ پڑھ گیا کہ واقعہ تانے قرآن جڑا ہے یہ رب دا کلام ہے ایک انسان دا کلام تھی نہیں سکتا نعرہ تکبیر نعرہ رسالت تھی نہیں سکتا یہ واقعہ تن رب دا کلام ہے تا قربان کیوں رب تعالی او کلام جندی نسبت ذات محمد مصطفیٰ دے نال تھئی ہے رب تعالی او کلام کو اتنی شانہ دیتی ہیں کہ فرمایا محبوب اساں یہ قرآن دا ذمہ خود گندے ہیں ان دی حفاظت اساں خود کرے سو ان دی حفاظت اساں خود کرے سو قربان تھی دو چیزاں دی حفاظت اللہ پاک خود فرمائے میں کرے سو ایک فرمایا ورفعنا لک ذکرک محبوب تھوڑے ذکر تے تھوڑی شانہ کو میں آپ بلند کرے سو کتنا ولل آخرت خیر اللہ کا من الاولا اتنا بلند کرے سوں کہ ہر آمن والی کھڑی محبوب تھوڑی شانہ تے تھوڑے ڈنگ کے مزید وجدے ویسے تھوڑی عظمتاں دا اظہار مزید بددا ویسی کائنات کے اندر تسا دیکھو آج ہر چیز پستی دا شکار ہے اخلاق پستی دا شکار ہے کردار پستی دا شکار ہے زبان پستی دا شکار ہے وعدے وعیدہ پستی دا شکار ہے ہر چیز مسلمان ذلت دا شکار ہے ہر چیز پستی دی طرف ہے لیکن قربان کیوں ذکر محمد مصطفیٰ ہر لمحہ وددا ہی وعدہ ہے ایمانداری نال نسو این علاقے دے وچ بیٹھے ہوئے بزرگ بیٹھے ہو جی میں 50 سال پہلے ہی تھا ذکر دیا محفلان آج بھی اوے ہیں یا آج ود گئی ہیں بولو بھائی کیوں ود گئی ہیں ہر چیز پستی دی طرف مہنگائی بھی ہے بے روزگاری بھی ہے روپیہ ہر کوئی بچیں دے لیکن قربان تیوں اے ذمہ چونکہ رب خود گدہ ہے اللہ رب العزت اللہ داد جائیں غلام عباس جائیں انہاں کو چون گندہ انہاں دے دلان دے وچ پا دیں دے کہ میرے محبوب محمد مصطفیٰ دا ذکر میں تھوڑے ذریعے تھوڑے رزق دے ذریعے بلند کرے سبحان اے رب دی وانڈے اے رب دے فیصلے اساں دے دے عرباں پتی لوگ بھی موجود ہیں لیکن دو بندیوں کو روٹی کھواؤنی کوئی موت پہ ویندی اتنا سینکڑے لوگوں کو ایک وقت ملا کے ایک کی جگہ دوتے سینکڑے لوگوں کو روٹی کھماونا اے بندے دے اپنے واسط دی گال نہیں اللہ دی عزت دی قسم ہے رب تعالیٰ اذن دین دے اور رب تعالیٰ جا کو چن دے ذکر محمد مصطفیٰ دی محفل ماشاءاللہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں تو جیڑی چیز دی نسبت ذات محمد مصطفیٰ نال تھی ونجے اون چیز دی اہمیت ود ویندی ہے اون چیز دی اہمیت ود ویندی ہے میں بھائی مثال تو کو دیواں بھائی دیکھو اساں اہل سنت ہیں کون ہے اہل سنت و جماعت اہل سنت دی کتاباں دے اندر یہ چیز موجود ہے کہ قربان تھیوں او حضور دا صحابی دیکھو کوئی نماز پڑھن دا موقع نہیں ملا کوئی روزہ رکھن دا موقع نہیں ملا کوئی تہجد پڑھن دا موقع نہیں ملا نماز سکھن دا موقع نہیں ملا لیکن ان کو صحابیت دا شرف مل گئے وقت دا کوئی غوث ہوئے کتب ہوئے ابدال ہوئے بڑے تو بڑا نیک بندہ ہوئے 100 سال عبادت کیتی ہوئے لیکن او اتنی عبادتہ نمازہ تہجد گزاریاں کرن آلا مسجدہ بڑھواں آلا مدرسے بڑھواں آلا ان صحابی دے قدمہ دی دھول دے برابر بھی نہیں تھی سکتا اہل سنت دی کتاب اندر موجود ہے وجہ کیا ہے اندر لوجک کیا ہے اور وجہ کیا ہے وجہ ہے کہ حضور دا چہرہ دیکھن دا جا کوئی شرف مل گیا جہاں دی اکھیں دی نسبت محمد مصطفیٰ دے چہرہ ودعا دے نال تھی گئی اللہ اللہ اے حضور دا دیدار کر گننا ایمان دی حالت ہے اور حالت ایمان ہے دنیا چو چلے بننا اے حضور دی چہرہ ودعا دے نال جڑی نسبت ہے اے جے کو حاصل تھی گئی ہے اے اتنا بڑا شرف ہے کہ نمازاں بھی یہ شرف نہیں دے سکدیاں تہجد گزاریاں بھی یہ شرف نہیں دے سکدیاں اللہ دی راہ کروڑا ارباں خرچ کرنا بھی یہ شرف صحابیت نہیں دے سکتا کیونکہ انہاں دی اکھیں دی نسبت چہرہ محمد مصطفیٰ دے نال تھی گئی جڑے چہرے دی رب قسمہ کھاندا ہے اور سارے ائمہ لکھا ہے کہ حضور دی بارگاہ دے وچ ایک بندہ آیا دوران جنگ غزوے دے وچ آیا حضور دے مقابلے دے وچ جس وقت آیا نا حضور دے سامنے تلوار گن کے غزوہ آئی انہوں حضور دا لشکر آئی انہوں دشمنہ دا لشکر آئی کافران دا وہ بندہ
اپنے گھوڑے کو ایڑ لا کے حضور دے مقابلے چایا. جس وقت آقا دے سامنے آیا نا تو ان دی نگاہ حضور دے چہرے تے پئی. سبحان اللہ. آقا دے چہرہ ودعا دے ان دی نگاہ پئی. جس وقت حضور دا چہرہ ڈٹھا نا ول ہوش نہ رہیا. تلوار تلے کر کے عرض کریں دے حضور میں سنا تا ہے آپ دے بارے آپ بڑے کریم ہو, آپ کہیں کو خالی نہیں بجیں دے. آقا اگر میں تھوڑا کلمہ پڑھ گی نا کیا میں جن بندے کو جڑا آپ دے مقابلے چاہیا کھڑے کیا میں کوئی قبول کر گئی؟ اللہ اللہ. آقا فرمایا ہاں میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا تک جنت دی بشارت دے دا اگر تو میرا کلمہ پڑھ گی. انہاں اتھائی کلمہ پڑھا, مسلمان تھے. حضور دے چہرے کو ایک نظر محبت دے نال ڈٹھا. عرض کی تھی آقا ہن اڈو میرے رشتہ دار دوست احباب میرے لشکر کھڑے لیکن ہن میں آپ دا غلام بن گیا. ہن میں کوئی اجازت دیو میں آپ دی طرف انہاں نال جنگ کر. آقا اجازت دیتی, اذن دیتا. او صحابی جس وقت اپنے گھوڑے کو موڑا نا اڈو انہاں دے لشکر دے وچوں ایک بندہ منظر دیدا کھڑا آئی کہ حضور کو دیکھ کے مسلمان تھی گئے, کلمہ پڑھا سی. اور نیزہ ہاتھ وچ گدی کھڑائی اون نیزہ مارا ہوں صحابی کو, نیزہ لگا اتھائی شہید تھی, اتھائی شہید تھی گئے. حضور دے غلام ہونے میں تھوڑے کو پوچھتا ہوں نا کتنی نمازاں پڑھیاں؟ کوئی نماز نہیں پڑھی, نماز سکھی نہیں. کتنے روزے رکھے بولو؟ کوئی روزہ رمضان آیا ہی نہیں. کتنے حج کیتے؟ حج دا موقع ملا ہی نہیں. کتنے قرآن پڑھے؟ قرآن سکھن دا پڑھن دا موقع ملا ہی نہیں. صرف حضور دا چہرہ ڈٹھائی اور اوہی وقت شہید تھی گن. آقا دے نام دے اتے سارے ائمہ و صحابی دے بارے لکھا ہے کہ وڈے تو وڈا غوث بھی اون جائے ہزار غوث بھی انہاں دیاں عبادتاں انہاں دیاں تہجد گزاریاں نمازاں روزے حج زکات ہر چیز ملا دیتی ونجن اون صحابی دے قدماں دی خاک دی برابر بھی نہیں تھی سن, کیونکہ اون دی اکھاں دی نسبت کیڑی چیز نال تھی گئی ہے؟ ماشاءاللہ. نمازاں اللہ علیاں ایڈے زیادہ ہیں, روزے ایڈے زیادہ ہیں, حج ایڈے زیادہ ہیں, مدرسے مسجداں ایڈے زیادہ ہیں. لیکن کیا چیز ہے کہ حضور دے چہرے ودعا دے نال جڑی اکھی دی نسبت تھی گئی ہے گل ساری سرکار دی. سبحان اللہ سبحان. گل ساری سرکار دی ہے. حضور دی وجہ تو ہی ساریاں شانن اللہ رب العزت مقام عطا فرما دیتا. ہن حضور دے غلاموں اتھائی اپنے ذہنہ کو روک کے میں تھوڑے ذہنہ تے ایک دستک دینا اور تھوڑے اتے انصاف چھوڑ دینا. بھئی جیڑی اکھ حضور کو دیکھ گنے اون دا اتنا بڑا مقام کہ کوئی غوث کتب ابدال کوئی اون صحابی دے برابر اون دیاں عبادتاں ریاضاں نمازاں روزے حج زکات اون صحابی دے برابر نہیں کر سکتے. تو ہن میں تھوڑی توجہ دی وینا جیڑی اکھ صرف حضور کو دیکھ گنے اون دا اتنا بڑا مقام ہوئے تو جڑا خود خون رسول ہوئے نہیں سمجھ آئی جڑا خود خون رسول نعرہ رسالت نعرہ حیدری شان اہل بیت شان قرآن ماشاءاللہ. یار جڑا حضور دی آل ہوئے آقا دا خون دے اندر موجود ہوئے قربان تو جے کو حضور خود اپنے ہتھوں تے کھلایا ہوئے اون حسین دی عظمتہ کیا ہو اون حسن دی عظمتہ کیا ہو سکے اون علی دی عظمتہ کیا ہو سکے اون سیدہ کائنات بی بی سرکار سلام اللہ علیہ ائمہ اہل بیت اطہار دی عظمتہ کیا ہو سکے کہ صحابی اگر صرف اکھی دیکھ گنے حضور کو تا اتنا بڑا مقام تے جیندے رگاں دے اندر خون رسول موجود ہوئے ان دیاں شانہ تے عظمتہ کوئی سمجھ ہی نہیں سکتا. کوئی مقابلہ نہیں نبی دی اہل بیت دے نال کہہ دو کوئی مقابلہ نہیں. حضور دے صحابہ دیاں بھی بڑیاں شان ہیں لیکن جنہاں کو اللہ خون رسول بڑھائے انہاں دی عظمتاں دا کیا مقابلہ. میں مسلم شریف دی ایک حدیث سنے نا تھا حضرت امام حسین علیہ السلام مدینہ دے اندر بارش تھی پئی آئی. حضرت امام حسین علیہ السلام گلی دے اندر ویندے پے چکڑ آئی. حضرت امام حسین دے قدمین شریفین کو مدینہ دی مٹی چما بوسا گدا چکڑ لگ گیا آپ دے نالین پاک کو جتی مبارک کو پیرا مبارک کو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ حضور دے صحابی سفید داڑھی اور بزرگ صحابی جس سے انہاں دی نگاہ پئی نا کہ امام حسین علیہ السلام دے قدماں دے اوتے مٹی لگی ہوئی ہے چکڑ لگا ہوئے بھاج کے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ گئے. اگلے میرے الفاظ سنائے میں مسلم شریف دی حدیث تو کو سنانا پیا. حضرت ابو ہریرہ اپنی چٹی دستار اتار لیتی
اللہ اپنی دستار اتار دیتی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی پگڑی دے نال امام حسین علیہ السلام دے قدمہ کو امام حسین دے نالین کو امام حسین علیہ السلام دے پیروں کو صاف کرن لگ گئے. حضرت امام حسین علیہ السلام ہاتھ نپ گئے فرمایا چچا تسا میرے نبی دے صحابی تواریاں بڑیاں شانن تھوڑی سفید ڈاڑی ہے انج نہ کرو میری جتی کو میرے پیروں کو اپنے سر دی پگ دے نال صاف نہ کرو. جس وقت حضرت امام حسین علیہ السلام جملہ آکھا حضرت ابو ہریرہ اور حضور دے صحابہ دا عقیدہ دیکھو. آپ فرمایا حضرت ابو ہریرہ اے حسین میں کوئی شرف یہ حاصل کرن دے تھوڑا اے ادب تھوڑی اے تعظیم تے تھوڑا اے مقام تھوڑے نانے محمد مصطفیٰ سا کو سکھائے. ساری اکھی دے سامنے اور منظر بار بار اسا نٹھائے کہ حسین تسا آندے آوے تھوڑے نانا محمد مصطفیٰ اپنا ممبر چھوڑ دیں دے ہم تھوڑی خاطر تھوڑا اتنا ادب کریں دے ہم تو کوئی اتنا مقام دے دے ہم. کئی مرتبہ سا حضور کو نٹھا آقا تھوڑی خاطر اپنا ممبر چھوڑ دیتا تھوڑی عظمت آتے تھوڑا مقام ہے کہ تسا چھوٹی عمر ہوندی ہے تھوڑی تو تسا حضور دے کندے آن دوتے سجدے دے وچ آکے سوارتی میں دے آوے تھوڑا مقام ہے کہ رب تعالیٰ جبرائیل کو بجیندہ آئی جبرائیل آکے کھڑے تھی میں دے ہم کہ محبوب رب دی منشائے جب تک حسین کندے آن دے ہوتے محبوب سارے سجدے تو نہیں چاوڑا اور دلے حسین چاسی تارے سجدے تو سار اٹھ سی تارے سجدے تو سار اٹھ سی. آقا تھوڑے مقام سا کو دکھایا آئی او مقام تے مرتبہ دکھایا آئی کئی مرتبہ سائے منظر اٹھائی کہ حضور اپنا ممبر چھوڑ دیں دے آن آقا اپنی مسجد چھوڑ دیں دے آن آقا بھاج کے بین دے آن تو آقا چاہ کے گھن کے آن دے آن دھاک دے اتے چین دے آن اپنے اتے پٹان دے اتے بلا کے سینے نہ لا کے تو آقا چوم کے آن دے آن اے میرے صحابہ سن گنو جڑا انہا نال محبت کرے سی وہی میری محبت سچ ہے وگرنہ جھوٹ ہے دجال قذاب ہے. من احبہما فقد احبانی ومن احبانی فقد احب اللہ ومن احب اللہ ادخلہ اللہ الجنہ ومن ابغضہما فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ ومن ابغض اللہ ادخلہ اللہ النار. اور آقا ساکو فرمایا ہے کہ جڑا انہا نال میری اہل بیت نال محبت کرے سی وہی میرے نال محبت کرنا لا اس تو حسین تھوڑی اے عظمت تے تھوڑا ادب ساکو تھوڑے نانے محمد مصطفیٰ خود کر کر کے سکھایا ہے. او منظر سنی سائی اپنی اکھی نال کہ تساں آقا دے کندے اندے تے سوار آوے حضور پشت تے سوار کیتا ہویا آئی فاروق اعظم عرض کی تھی حضور کیڑی سونی سواری ہے. آقا فرمایا عمر سواری دی طرف دے دیں سواراں دی طرف بھی تا دیکھ سواراں دی طرف بھی تا دیکھ سوار کتنی عظمت آلے سوار بھی تا حسین ہے سوار بھی تا حسن ہے سوار کتنی عظمت آلے قربان تھو. اساں اس دور دے اندر ہیں جتا مقابلہ کرا دیتا گئے کوئی صحابہ دا کوئی اس طرف کوئی اس طرف حضور دی اکھیں تے حضور دے چہرے دے نال جڑی اکھیں دی نسبت دی گئی ہے انہاں دا اتنا مقام ہے تے جڑا خون دی نسبت ہے حضور نال انہاں دا مقام کتنا انہاں دی عظمت تے رفعت دا کیا مقام ہو سی. بخاری شریف دے الفاظ ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جلے خلیفہ بنے اے بخاری دے اندر الفاظ موجود ہیں. حضرت ابو بکر صحابہ کو فرمیندے ہوندے ہیں اے بخاری دے اندر موجود ہیں فرمیندے ہوندے ہیں لوگو اے روز آل محمد مصطفیٰ کو اگر راضی کرنا ہے تو سن گنو میں ابو بکر تھا کو طریقہ دسینا حضور کی میں راضی تھی سن فرمین دیان کہ حضور دی آل کو راضی کرو آقا دی آل کو راضی کرو آقا دی اہل بیت دا خیال رکھو آقا دی رضا اپنی اہل بیت دی رضا دے وچ شامل ہے. جیڑا انہاں نال حضرت امام حسن و حسین کو حضرت ابو بکر صدیق انج ہاتھ چم دیاں جی میں تساں اپنے مرشد دے ہاتھ چم دیاں میں تساں چم دیو لوگ آدیاں حضور تساں امیر المومنین چھوٹے حسن و حسین اتنی محبت نال ہاتھ چم دیو انج تک نہیں اپنے بچیاں کو پیار نہیں ویکھیتا. آپ جلال دے اندر آ گئے آپ فرمایا کتھا میرے بچے تے کتھا محمد مصطفیٰ دے بیٹے آقا دے بیٹے دا مقام میرے بچے اندینہ دے سامنے کیا حیثیت ہے. یہ تو نبی دے شہزادن جس وقت حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایران کو فتح کیتا فارس کو فتح کیتا تو فارس دی شہزادی قیدی بن کے آئی تو سارے صحابہ آقا حضور اے چونکہ فارس دے شہزادی ہے بادشاہ دی دیئے تو این دا نکاح بھی بادشاہ دے پتر دے نال کیتا ونجے تساں سارے امیر المومنین ہو امیر المومنین دے پتر دے نال امیر المومنین دے
पुत्र दे नाल कीता वने थोड़ा मुकाम बद्दा है थोड़े बेटे दे नाल ठांदा है इंदा कुफ्र कि ये भी बादशाह दी और तुसां भी सारे हुक्मरान हो। फरमाया अगर हुक्मरान और वड्डे कहंदे बेटे दे नाल इंदा निकाह करना है तो फरमाया हुसैन दे होंदियां मेरे बेटे दी कोई हैसियत नहीं है मोहम्मद मुस्तफा दे शहजादे वल मैं इन्हां दा निकाह हुसैन दे नाल करे सा और कुर्बान थी हजरत फारूक आजम खुद निकाह पढ़ाया हजरत इमाम हुसैन ए मुकाम हुजूर दी अहले बैत दा ए अजमत आका दियां वजह क्या है कि चूंकि सहाबा दी निस्बत अखी दी है सोहबत दी है आका दी खिदमत दी है लेकिन अहले बैत दी सोहबत खिदमत निगाह इंदे नाल नाल हुजूर दे खून दी भी निस्बत दोहरी उन्हां को अल्लाह रब्बुल इज्जत मुकाम और मर्तबा दिता है कि हुजूर दा साहबी तो है ना जे को सोहबत मिले जेड़ा हुजूर दे कुर्बे च रावे ता घर वाला कुर्बे च ज्यादा रहंदा है। हज़रत सैयदना सिद्दीक अकबर क्यों अफजल और साहबा है ई वजह तो कि सब तो ज्यादा हुजूर दी कुर्बत च रहे सब तो ज्यादा आका दी कुर्बत च रहे ता जेड़ी चीज दी निस्बत हुजूर दे नाल थी वंजे कुर्बान थियूं। मैं दो मिसालां लेके खिताब खत्म करना पिया क्योंकि मैं आयत जेड़ी पढ़ी सारा मजमून है आई कि नबी दे नाल निस्बत दी वजह तो चीज दी अहमियत बद वेंदी है। बस मैं आखिरी मिसाल लेना चुके वक्त काफी थी गया असर दी नमाज भी पढ़नी है इंदे में थोड़ा दिल ठर वैसे मेरा बेटा ही हुसैन तो वड्डा ना